جی السلام علیکم تمام دوستاں نوں، میرے چینل میاں عاقب جاوید تے خوش آمدید۔ امید ہے سارے بھرا ٹھیک ٹھاک ہووو گے۔ اچھا جی، اج میں پاکستان آیا تے آندیاں ساتھ ہی اپنے شاہ سید اصغر شاہ صاحب پنڈ شیرگڑھ، انہاں نال ملاقات ہوئی ہے تے اپنے ڈیرے تے بیٹھے آں تے کجھ شاہ ہوراں نوں میں 2 منٹ صرف جیہڑا نا کتابی طرز وچ اوہ جیہڑا نا میرے ویورز نوں پیش کیتا جان۔ تے ایہہ تہانوں پیش کرنے آں سید اصغر شاہ پنڈ شیرگڑھ، انہاں دی آواز وچ کتابی طرز۔ شاہ جی، بسم اللہ کرو۔ السلام علیکم سارے دوستاں بزرگاں نوں جناب۔ ایہہ جناب میاں عاقب صاحب پاکستان آئے نیں تے اسی جناب انہاں نوں بڑا خوش آمدید کرنے آں تے دو چار سخن جیہڑے نیں اسی جناب پیش کرنے آں۔ ہاں جی، میاں عاقب کس انداز وچ ہو جان، کیہڑا مزہ؟ کتابی طرز۔ کتابی طرز۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ ہاں، دنیا تے جی۔ جو کم نہ آوے، اوکھے سوکھے او ویلے تے او وفا او سنگی نالوں تے بہتر یارو اکیلے۔ واہ جی واہ۔ تے ڈیگر ٹل گئی، پے جیو پیرا۔ شاماں۔ جیو۔ او خیر پیر دی، اتھے پہنچنا اوکھا ہے۔ آہ۔ تے پنچھی گھراں نوں آئے تے او نہیں آئے۔ ہائے ہائے۔ پرت محمدو موت جنہاں نوں لے جاوے۔ تے یار یاراں نوں ودعا کر کے۔ جیو پیرا۔ میں قربان جاواں۔ عارف کھڑی سرکار رحمت اللہ علیہ سرکار دے یار سن۔ سرکار فرماندے نیں، ہاں، یاراں باجھ او رام نہ آوے، یاراں باجھ، یاراں باجھ رام نہ آوے۔ تے جد تک بہویے نہ جڑ کے۔ جی۔ تے ککڑ بانگ دتی نیوں آیا او اجے شہزادہ او مڑ کے۔ واہ جی واہ۔ تے دنیا تے سنگتاں پئیاں۔ جیو۔ تے آخر وتھاں پئیاں۔ او پئیاں۔ تے جنہاں باجھ پل نہ گزرے او میاں عاقب جاوید، پل نہ گزرے او شکلاں یاد نہ رہیاں۔ جیو پیرا، جیو۔ اینڈ ہے جی، اینڈ۔ واہ جی واہ، شاہ جی، چس بن چھڑی۔ اچھا جی۔